مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے سوہنے سوہنے تے من موہنے شکلاں کون بڑھیں دے وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیں دے وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیں دے پیٹ دے اندر ہر بچے کو دسو کون پلیں دے رحمت والی ڈور ہلا کے جھولا کون جھولیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سہی فرمیں دے ای مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے اسمانہ دے کالے کالے بادل کون بھیجیں دے کون ہے جیڑا خشک زمینہ تے بارش برسیں دے کون ہے جیڑا خشک زمینہ تے بارش برسیں دے کون ہے جیڑا خشک زمینہ تے بارش برسیں دے مٹی وچوں لال گلابی گل پھل کون اگیں دے امب انار انگوراں اتے پکے رنگ چڑھیں دے جڑے کھاندے میں ہوئے پڑھو سبحان اللہ جنہاں آج تک امب نہ کھادا ہوئے تے کوئی میوہ نہ کھادا ہوئے بالکل سبحان اللہ نہ پڑھے جڑے کھادی ودے میں ہوئے پڑھو سبحان اللہ امب انار انگوراں اتے پکے رنگ چڑھیں دے امب انار انگوراں اتے پکے رنگ چڑھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سہی فرمیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سہی فرمیں دے ای مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے ای مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے آکو چا سبحان اللہ مالک ہے کل ملکاں دا او بیٹھا ملک بڑے دے رتے خون دے وچوں ساکوں چٹا کھیر پلیں دے رتے خون دے وچوں ساکوں چٹا کھیر پلیں دے زندہ مرغی وچوں مردہ انڈا کون کڑھیں دے مردے انڈیاں وچوں بچے کڑھ کے کون ٹریں دے چک پڑھو سبحان اللہ سچا عقیدہ سادہ سچے اولیاء سادے سچا مذہب سادہ سچا دین سادہ انشاءاللہ الحمدللہ سچے لوگ ہیں جھوٹے لوگوں کو یا سچائی دی دعوت تبلیغ کرنے ہیں مطلب انہاں کو حیات غیرت آونے جہنم دا ڈر آونے او بھی جھوٹے عقیدے چھوڑ کے سچے دے آونے کون ہے جیڑا ای سورج کو مشرق تو ابھریں دے مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیں دے مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیں دے دیل سکارا بدلا وچوں جھڑ بجلی کڑکیں دے نیلا ہے اسمان تے چٹے چندارے کون چمکیں دے بل پڑھو سبحان اللہ میرے کو تاری سبحان اللہ تو مزہ آونا چاہیے دے آکو سبحان اللہ دیل سکارا بدلا وچوں جھڑ بجلی کڑکیں دے نیلا ہے اسمان تے چٹے چندارے چمکیں دے درختاں دے ہن پتے ہل دے کون ہوا گھلیں دے سبحان اللہ آپ نے سمدہ سب کو روز سمیں دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آپ نے سمدہ سب کو روز سمیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سہی فرمیں دے آخری شیر توجہ دے نال شیر بہت سارے ہیں لیکن ٹائم موک گئے حضرت شاہ جی دی دعوت دے جڑے دوست آئے بیٹھے ہوئے اللہ کرے سارے دا آمنا اللہ قبول فرماوے ملک الموت کو کون بھیجے دے بس دے گھر اجڑیں دے ملک الموت کو کون بھیجے دے بس دے گھر اجڑیں دے بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویں دے بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویں دے رب ہے قادر ہر شے اتے او قدرت دکھلیں دے رب ہے قادر ہر شے اتے او قدرت دکھلیں دے بندے بن گئے غافل خاکی رب کو نہیں سجڑیں دے بندے بن گئے غافل خاکی رب کو کیوں نہیں سننے دے